ہے۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔ میرے رب نے اتنی برکت رکھی ہے، اتنی برکت رکھی ہے، جڑا بندہ پہلی نظر کعبے شریف نو ویکھ دے اللہ اس سے پہلے گناہ معاف فرما دے۔ اللہ اس بندے دے، اللہ اس بندے دے، اللہ اس بندے دے پہلے گناہ معاف فرما چھڑ دے۔ اللہ اکبر کبیر۔ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم۔ اس گھر دے اندر رب ذوالجلال دیاں نشانیاں کیے اس گھر دے اندر کیے حجر اسود کیے، بولو حجر اسود اس گھر دے اندر کیے، رکن یمانی اس گھر دے اندر کیے، رکن یمانی رکن عراقی اس گھر دے اندر کیے، مقام ابراہیم، آب زمزم مکہ شریف دے اندر مینا عرفات مزدلفہ فیہ آیات بینات مقام ابراہیم۔ رب ذوالجلال دیاں نشانیاں یہ ساریاں مقام ابراہیم، حجر اسود، رکن یمانی، رکن عراقی، مینائے، مزدلفہ، عرفات، یہ سب رب ذوالجلال دیاں نشانیاں کی، بولو کی رب ذوالجلال دیاں نشانیاں اتنیاں خوبصورت نشانیاں فیہ آیات بینات مقام ابراہیم۔ اس کے اندر مقام ابراہیم جس پتھر تے اللہ دے نبی دے قدم لگے، عمر پاک اور میرے کریم طواف پہ کر دیں، طواف کر دیاں حضور اگے عمر رک گئے، میرے کریم پیچھے ویکھیا، عمر کی گل سونا میرے دل وچ خیال آئے جتھے جد الانبیاء نبی دے قدم لگے اتھے 2 رکعت نماز نفل نہ پڑھ لواں، کھڑے نہ اتھے نفل نہ پڑھ لواں، بس اتنا دل وچ خیال آیا، قرآن آ گیا وَاتَّخِذُوا مِن مَقَامِ ابراہیم مصلی۔ محبوب اسا مقام ابراہیم نو مصلی بنا چاہیے، اسا مقام ابراہیم نو، اسا مقام ابراہیم نو، اسا مقام ابراہیم نو مصلی بنا۔ امام ترمذی حدیث لے کے کل قیامت دا دن ہوئے گا، کعبے دی زبان بھی ہوئے گی، کی بولو کعبے دی زبان بھی ہوئے گی، کعبے دیاں 2 اکھاں بھی ہون گیاں، کعبے دی زبان بھی ہوئے گی، کعبے شریف دیاں 2 اکھاں بھی ہون گیاں، ساری زمین ختم ہو جائے گی، فنا ساری زمین ختم ہو جائے گی، لیکن کعبے شریف دی زمین ختم نہیں ہوئی۔ زمین دا سلسلہ شروع بھی اتھو ہے، زمین سب تو پہلے اے بنی ہے، گھر بھی سب تو پہلے اے بنی ہے، پھر اتھو زمین پھیلی ہے، کل قیامت دن ساری زمین ختم ہو جائے، اے زمین ختم نہیں ہوئے گی، یا اے زمین جنت دا حصہ بن جائے گی، یا اے زمین بیت اللہ شریف دی مطاف دی جگہ جیڑی ہے اے اپنے طواف کرن والیاں نو اپنے دامن دی اندر سمیٹ کے انہاں دی شفاعت کر کے بجلی دی طرح پل صراط تو گزار کے جنت دی اندر رہے گا۔ اللہ اکبر کبیر۔ ان اول بیت وضع للناس للذی ببکہ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم، مقام ابراہیم الشباء والنظاہر۔ علامہ ابن نجیم مصری دی کتاب ہے، کل قیامت دا دن ہوئے گا، 70,000 فرشتے کعبے شریف نو دلہن دی طرح سجا کے، دلہن دی طرح سجا کے، جویں اج خوشبواں دے ہلے آؤندے کعبہ شریف نو، ایویں خوشبواں دے ہلے
ایویں عطر دے نال ہر قسم دے عطر دے نال کعبہ شریف معطر ہوئے گا، خوشبوواں دے ہلے آن گے، فرشتے اٹھان گے دلہن دی طرح سجا کے۔ اللہ شبا ون نظائر علامہ ابن نجائم مصر دی کتاب آدن فرشتے کعبے نو اٹھا کے محبوب دے دربار لے جا سن، کتھے لے جا سن؟ یا محمد و یا رسول اللہ۔ کعبہ اعلان پیا کر دے کی یاد ہے، یا محمد و یا رسول اللہ، اے اللہ دے نبی سلام ہو۔ حضور فرما سن لبیک اے بیت اللہ میں حاضر ہاں، سنا میرے جان تو بعد، میرے جان تو بعد میرے منن والیاں نے تیرے نال کے کیتا ہے۔ ان کعبہ اعلان پیا کر دے یا رسول اللہ جڑے میرے تک آئے میرا طواف آئے میرا طواف کیتا میں انہاں نو بخشا لاں گا، تساں نہیں پریشان ہونا۔ علامہ ابن نجائم مصری آدن کعبہ پھر بولیا یا رسول اللہ جڑے میری طرف آ رہے سن، جنہاں نے میری طرف سفر شروع کیتا اے میرے رستے تے چل پے میرے تک نہیں پہنچے، رستے دی اندر موت آ گئی یا مکے داخل ہوئے موت آ گئی۔ آج کل جہازاں دا دور ہے، ایئرپورٹ اترے موت آ گئی، سمندر میں جہاز غرق ہو گیا موت آ گئی، نہیں میرے تک پہنچ سکے، میں انہاں بخشوا لاں گا، میں انہاں بخشوا لاں گا۔ میرے کریم فرمایا اے بیت اللہ اے بھی تیرے حوالے، اے بھی تیرے حوالے، جڑے غریب نہیں آ سکے، جڑے غریب نہیں آ سکے، دل وچ آرزو آئی خواہش مند ہاں کہ ساڈے تے بھی رب کرم کردا، ساڈے تے بھی رب مہربانی کردا، ساڈے کول بھی اتنا زیادہ راہ ہوندا، اساں بھی رب دا گھر وے دے، رب دے گھر دا طواف کر دے۔ حضور فرمایا کعبہ انہاں نو تو بخشوا لے، انہاں نو میں بخشوا لے، انہاں نو تو بخشوا لے، انہاں نو میں بخشوا لے۔